نبی دے داماد شیخ خدا علی المرتضیٰ نو بھی یاد کیتا گیا ہے نبی دی بیٹی خاتون جنت نو بھی یاد کیتا ہے آج اہل بیت دا بھی ذکر ہویا ہے پنجتن پاک دا تاج سر تے رکھ کے سب بیان کیتا ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اور کسی تے مار نہیں صدقہ پنجتن پاک دا آج تواڈے ابا جی حضور دی روح خوشیاں منا دی جاوے آج تواڈے باپ دی روح خوشیاں منا دے ہویا جدو قبرستان دے اندر پہنچے گی قبر دے اندر قبر دی زینت بنے گی میں حدیث سے لفظ بیان کرنا اس حال سوال کسی نے قرآن پڑھیا ہے کسی نے سورت یاسین کسی نے درود پار لکھا دے صحاب دے اوراد و وظائف جناب چودھری کفیل صاحب رجسٹر پہ لکھ دے پینے یہ رجسٹر دے جدو کاغذ دی ساری اکاؤنٹنگ جدو رب دی بارگاہ دے اندر پیش ہونی ہے کپڑا والیاں نے نکل آنا ہے چودھری محمد حسین دے کولے آ جانا ہے تے سارے آنے مل کے مبارکہ دینی آجے اینا کوئی قصہ کہانی نہیں سنا رہا حدیث دے پہ لفظ بیان کرنا سارے اکٹھے آئے ہوں کے مبارکہ دینی آنے وہ محمد حسین تو دے بڑیا شانہ والا ہے تو دے بڑے مقدرہ والا ہے آج تیرا سلانہ دن آیا ہے تیری اولاد نے تیرے دھوترے تے پوتریانے سارے خاندان نے مل کے میں نو بھی یاد کیتائی میرے نبیہ دے سردار نبی نو بھی یاد کیتائی اونا دی طیب سیدہ طیبہ طہرہ اے پکیزہ خاتون جنتی عظمت نو بھی بیان کیتائی حسنین کریمین کا بھی ذکر آئے مولا علی مشکل کشانو بھی نال رکھے آئے بے مرن والے اپنو مبارکانے آج رب کی ذات نے صدقہ مصطفیٰ دا صدقہ اہل بیت دا تینوں پرورش دا تینوں بخشش دا تینوں جنت اندر جان دا سرٹیفکیٹ عطا فرما چھلے آئے ماں پیاں دی نعمت بڑی بڑی نعمتیں دی حضرات گرامی میں آخری بات کرنا چاہنا ماں باپ جدو زندہ ہوندے نے اودوں بھی تے تواڈے بڑے نصیب نے لیکن جڑی وفادار اولاد ہوندی ہے وفادار اولاد ہوندی ہے ادب والی اولاد ہوندی ہے ماں پہ مر جاندے نے او بد نصیب نہیں کیونکہ ماں پیاں دی روح میرا بیٹا ہزاراں دی تعداد دے اندر تیری راج پیا خرچ کردا ہے اللہ سونیا میرے پتر دی کنڈ خالی نہیں کرنی ہے میری دعا میرے بیٹے دے حق دے اندر قبول فرما باپ دی دعا پھر اللہ قبول فرما دائے باپ دیا نگاہ دے اندر بیٹے آ جاندے نے باپ دیا نگاہ جو دنیا دے پتر کے دوترے پوترے آ جاندے نے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے جو سنیا آپ نے فرمایا لوگوں باپ بڑیا شانہ والا ہے کر دے اندر مہمان آ جاندے نے 5-10 مہمان آ جاندے نے سارے دھیاں پتر مہمان دے کول بیٹھ جاندے نے لیکن باپ نظر نہیں دے آ رہا مہمان پوچھ دے نے